یوسف اسل دا شاہ اور سرتاج نوری گل سو گایک تاریر کڑتا صدق صبر دا بین فقیر گڑدا نہیں سی اجے سونا بار بار آیا دست ارس کے گیتا اسیر گڑدا وے میں باریاں یاریاں توڑ جلے لیندے بھج کے پکڑ دلگیر گڑدا الیاس المدد ماہی پکڑ لیا پکا دامن گیر گڑدا بھی موجدہ عشق او مجادلہ عشق ہو گیا شک ہو گیا بدر منیر گڑدا یوسف آیا پڑھنا کھجمل گا پچھلے پاسے سٹیا تیر گڑدا بچہ کے نس گیا نال ہمت عزت عصمت دا شاہ منیر گڑدا دھرتی آ ڈگ زلیخا بیتاب ہوئی لے کے تنگ کر دی ہوئی لیرو لیر گڑدا شولے آتشی ساڑ سوا کیتا او دے ایش دا نرم آریر گڑدا گرے بان او بدر زلیخا اوئی پردے لے کے نگ کر دی ہوئی لیرو لیر گڑدا شولے آتشی ساڑ سوا کیتا او دے ایش دا نرم حریر گڑدا
زلیخا ہوئی پرزے تے کیتا یوسف دا پھاڑ تشہیر گڑدا تے دائم اور رکھیا امن امان مولا تے جس دے مانوی دا خوش تصویر گڑدا اس کرتے دا کیس بی بی زلیخا جدے نال شادی ہوئی سی او وقت دا حاکم سی عزیز مصر دے کول جھگڑا گیا کرتے دا شاعراں دا آئے دوڑ دروازے دے کول دو میں دے اللہ وچ قرآن فرماوندا تے کھلا ہویا سی ملک عزیز اگے دے سار تکدیا رنگ وڈاوندا تے کہ اس یوسف نو کیوں کمبدی تے دل گھبراوندا او عزیز مصر جڑا وقت دا شہنشاہ سی بھائی زلیخا دا کام ہوندا انہیں جناب حضرت یوسف علیہ السلام نو آکھیا کیوں ایڈا پریشان ہے پھر کی کیتا اے باؤں پکڑ پیا پوچھے تے او داس کے گل او آس کے گل وڑاوندا تے بی بی سمجھیا کھولیا پیٹ یوسف تے جی کمبدا تھے ہوتے کھاوندا بی بی زلیخا کو شک پہ گیا کہ یوسف نے اس بندے نے گل دس چھڑی ہے سی مصر تے تیری الگی کہن عزیز نو نال چھتی اس بردے نو شرم نہ آوندا عزیز مصر نے پوچھا کیویں اینے کی غلطی کی من دس جائے ستی اہ پیسہ اپنی سے لا کے کال جے ہاتھ جگاوندا تیری میری ابرو دا ہویا چور شیشہ تے مندے فیل تھیے نا شرماوندا تے کیا سزا اس شخص نو اے نہیں جائے تے تیرے کار جو عیب کماوندا اوے قید یا
سخت عذاب ہوے کے سولڑی بھی چڑھیا جاندائی ایو فائدہ اس دے پالنے دا فرزندی دا سلا اے پجاندا اے اپنے سائی نو نانیاں دا ماحول ہے نا آواز جڑی پٹھے پاسے لگ جانی کہ تسی پتر بنا کے رکھیا تے نے پتر ہونے دا چنگا سلا تے پردہ خوف نہ کردا اے پردیاں دا تے کار کرم کردیاں وی تیر چلاوندا حضرت یوسف علیہ السلام او سونا وات ملک نو آکھ سناوندا تے نفسی خواہش کیتی اس زور سے اکھیوں نیر میں آگائی ڈردا لگی اگے اور دوڑیا مینو بدی دا نام نہ پاگائی میں کی چیز غریب غلام بردار دائم رب دا خوف ڈراوندا عزیز مصر کیونکہ اقصا دے پہلے سن اقصا دیاں کچہریاں عزیز مصر نے کوئی ریا نہیں کی کوئی یہ نہیں آخیا کہ میری یہ بیوی حق دی کچہری دے وچ آواز دیتی زلیخا نو آخیا کہ اپنا کوئی گواہ پیش کر جڑا موقع دا گواہ ہے شاید لکھتا ہے زلیخا نو عزیز لگا اپنا سچ نشان وخا کوئی پوے عقل وچ بدل او گواہ باجو دل بکے نہیں کوئی اور ثبوت لیا کوئی کیونکہ جنہ چر وچ گواہ بندہ نہ ہوئے مصر دا عزیز کہندا ہے کہ انہاں چر فاصلہ مک نہیں سکتا کیونکہ خود بندہ کوئی بھی جھوٹ نہیں ہو سکتا تے کسے تھاوی شاید باج او نہیں اہے مدعی دا دعوی روا کوئی تے ایویں باج ثبوت تعدیر دینی تے انج کرے نہ بے ریا کوئی تے ملکہ آکھ دی کون
تے اندر خلوتاں غیر دی جانا ہی تے میں آیا کلڑی اے جوان دوجا دسے کون تریجا ماجرا نہیں تے غصے نال مڑ یوسف اے کہن تو نا اے کیتا اے میرا آیا کوئی کو ترا ترا دے ناز اٹھائے تیرے واقعی چھڈیا چین تے چانائی تے دس نوکراں بردیاں او کوئی شاہی پوشاک پہنا نہیں تیرے نال مربتاں کیتیاں میں تے کیتا نہیں لکا چھپا کوئی لشکر مالک خزانے ہاتھ تیرے تے پیا پوچھیا حکم فرما کوئی تو خیانت امانت وچ او کرن لگوں تے حوض میر قد کرے جفا کوئی تے چاڑا واریاں دیگ او بری دی اگے تے کہ ملے شدید سزا کوئی مولا پوچھ سی اشر دے اور روز دائم تے نائی فضل دے باج بگا گوئی عزیز یوسف دا عزیز دا یوسف نال پیار کرنا اتنے بھی دائم صاحب لکھتے ہیں مکر زن عزیز دے تھیا غالب گل دین بھی چاہ گئی جنانی اڑی غصہ چڑھ گیا عزیز مصر کہندا ہے مکر زن عزیز دے تھیا غالب تے آ کے غضب وچ حکم سنان لگا تے اینو لے جاؤ نہ مار زنیر آسن تے ٹورن یوسف نو طرف زندان لگا اندر راج تے ہوئی بیداد نگری تے جرم کوڑ دا سچ تے لان لگا تے بارگاہ اللہ دے وچ یوسف
تے سجدے پہ کے تدوں قرلان لگا تے مینوں صرف گندا نہ کری سائیاں تے شورا مجدا اون جہان لگا ریکھا باج قصور دے او قید خانے تے بھیجن مصر دا شاہ سلطان لگا اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ اس ویلے جناب حضرت یوسف علیہ السلام اور اس سجدے پہ کے تے آرزو کیتی کہ میں تے مشہور ہو جاؤں ایسے کام کرتا ہے کہ پیغمبر حضرت یعقوب علیہ السلام دا بیٹا قیدی ہو گیا اس وجہ سے تو سلطان اکبر سلاطین دائے رکھ واسداری عرض اعلان لگا تے کوئی غیب تھی پہ گوا میرا تے ترلے کرنے اگے او غیب دان لگا تے تیری باج امداد کریم کوئی نہیں تے کدے نائی کدے بھی کسے مکان لگا تے کر کے کرم موانے او لا بنے تے بیڑا شو دے وچ ڈولان لگا تے التجا منظور قبول ہو گئی دیکھو تم رب بچان لگا تے شیر آفار بچے زبان وچوں شیر خوار بچے دی زبان وچوں تے دسن اپنے او رنگ رحمان لگا تے کم سن طفل او تنا مہینیاں دا تے سچ کوڑ دے فرق بتاؤن لگا تے دائم یار کریم دی او نال مدد تے دس موجزہ ماں کنیان لگا حضرت یوسف علیہ السلام اس بچے دی گواہی نال بچتے ہیں اتنے میاں غالب صاحب لکھتے ہیں گواہی گوانے اویان دتی تے مولا میرے دا بھی برسایا تے شاید خاص زلیخا دے خیش
پیش وچوں تے جس اے ماجرا اے سنایا بی بی زلیخا دے اوکھیش برادری وچوں سی بچہ ابن ام زلیخا کوئی آف دے تے کھول حلل اوال بتایا تے کڑتا چرن دی سنی یہ آواز میں بھی اے زلیخا نے زور لگایا منہ وچ شیر کھڈاونا اوے ہاتھ لڑ گئے تے کچھڑ ایک زنانی نے چایا تے یوسف آکھیا صاحبہ پوچھی اس تھی تے اینو شاہد بے آپ ٹھہرایا جناب حضرت یوسف علیہ السلام فرماتے ہیں کہ میرا ہی ہوا ہے بچہ اس بچے کو گال پوچھو ساری صحیح دسے معصوم گولو تے پتا ملک گتفیر پچھایا آندہ 10 لڑکے کی گل یاد تینوں تے رب قدرتوں بول بلوایا پچھلے لگا کہنے شاہ گواہ میں تے شک شبے دا نام مٹایا اگلے پاسیوں پھٹی قمیض جے کر پھر عیب یوسف دی گردنے آیا تے پچھلے پاسیوں پھٹی قمیض جے کر دیتا زلیخا نے ظلم کمایا تے اگے پیچھے دا سمجھ لو تسی خاص مطلب تے طفل سچ دا سخن آلایا تے اکھیں ویکھیا آپ عزیز کڑتا تے پچھلے پھاسیوں پھٹیا آیا تے ظاہر جرم زلیخا دے ہویا ثابت تے حضرت یوسف نو رب بچایا تے کر کے جوش نو ضبط خاموش ہو کے تے سر چھوٹے عزیز
شرمایا ہاتھ پھیریا گوش دے وچ لے کے تے نازک برد دا جی پر جایا اے او یوسف منہ پھیر لے طرفوں اے میر نال عزیز فرمایا اے فرق شمائل تو رو صبر اے تیرا شان میں اور ودایا دو شیر رہ کے دے تے پردہ پاد لکھاں دے پاب اویتے تے پلی پلی پل کے راہ پلایا انہا قیدہ کن عظیم کہہ کے تے زلیخا نو چڑک ڈرایا تے تساں ارنا دے مکر عظیم بے شک تے جھوٹ بے شک جھوٹ بتان لگایا توبہ کر بخشا لے سر سٹ اٹھی تے جیڑا اے پار گناہ دا چایا آخری گل کی عزیز مصر نے آہے تحقیق تو گناہگار مجرم تے عزت پت دا نام مکایا تے دائم او نیک بندہ دامن پاک یوسف تے اپنے شرف تو داغ نہ لایا گل دس